اندر آمنا ہو تشریف لے آو تاکہ بعد شارہ مسائب بھی پڑھنا ہوندہ تے مسائب چٹھن بین اچھا نہیں ہوندہ جڑے باہر کھلوتے ہو مہربانی کرو اندر تشریف لے آو جی صحیح بحر المصائب سید زیغم عباس نقوی شاہ صاحب مالکان دی بارگاہ پرسہ پیش کرن سرکار والو ایتھے اگے آؤ تھوڑے جائے گے اگام آؤ اب بسم اللہ کر آؤ اگے تھوڑے تھوڑے نا ہائے ہائے آ جاؤ گلیاں ویخ ہی لئیاں ہونیاں نے ہونے تسے آ جاؤ چاٹا حضری لائیے بسم اللہ جی ایتھے آؤ جی بسم اللہ جڑے اٹھ ساکتے اٹھ کھلو وہ صلوات پڑھو سونی سونی صلوات پڑھو مجلس پاک دی قبولیت واسطے صلوات پڑھو بیمار مومنین و مومنات دی صحت واسطے صلوات پڑھو جرنیٹر تے بے نا جرنیٹر تے پیا چل رہا کچھ لے دی ان صلوات پڑھو نا کہ گناہ معاف ہو جاؤں بیمار بہ جا میرا بچہ معذور اور پریشان حال بندے مجلس حسین شفا لے کے ٹردے نے تے بیماریاں دا مصیبتاں دا آفات تو محفوظ رہن دا ایک کوئی ذریعہ ہے بندہ کسرت نال محمد تے محمد دی پاک آل تے درود پڑھدا روے کھولو زبان خیر ہے اچھی آواز جیدے سونے وارث ہیں ایڈی سونی صلوات پڑھو بستی دے مومنین مرحومین واسطے بانیان مجلس دے مرحومین واسطے ایک سورہ فاتحہ تلاوت فرماؤ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد دعا فرماؤ بے رزق کا رزق دے بے اولادہ نو اولاد دے بے ایمانہ نو ایمان دے بے روزگارہ نو روزگار عطا فرما حاضری نوکری قبول فرما اینو ناپ کے رکھو ہے حاضرین دا ٹرایا قبول فرما جگہ مجلس پاک چ گزریا سارا وقت عبادت شامل فرما اس پاک ذکر دے صدقے سارے چھوٹے بڑے گناہ معاف فرما کرم فرما رحم فرما ترس فرما یہ ساری چیزیں چاندے ہو جی تے پھر آمین آکھو نا اچھا میرا اللہ اس پاک ذکر دا صدقہ اس بستی نو آباد فرما بانیان مجلس واسطے سارے دعا فرماؤ اور میرے الویکھو آمن والے آمدے آنا میرے الویکھو احترام نہیں تو پھر کچھ بھی نہیں بانیان مجلس دے میرا مالک رزق اولاد خیر و برکت عطا فرما دکھاں تکلیفاں مصیبتاں فاتاں پریشانیاں تو محفوظ فرما انہاں دے بزرگانوں حضور سید الشہداء دی شفاعت نصیب فرما یا جڑی کوئی دل
امام حسین دے بوئے تے جڑی کوئی دلی دعا لے کے بیٹھے ہو اتھوں ہی منگیا کرو ہاں اللہ بھی دیندہ ہے تے جیڑے ویلے مظلوم نو تیری دعا پسند آ جاوے تے پھر دیر نہیں کردہ پتر رسول دا عباس نو آدھے جلدی کر ایتے تے 10 خط کر چھو مالک اس پاک ذکر دے وسیلے نال جیڑے جیڑے بندے مجلس دی نیت واسطے گھروں ٹرے نے انہاں دا ہر سانس ہر قدم ہر لمحہ عبادت شامل فرما ساڑے وارث دا جل ظہور فرما یا رب محمد آل محمد صلی علی محمد آل محمد او عجل فرجا آل محمد آخری بندے تک صلوات بلند آواز نال پڑھو پاکاں دی ذات دے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی اشراف الانبیاء والمرسلین سہنی صلوات شفیع المذنبین وخاتم النبیین بالقاسم محمد وما ارسلناک الا رحمت للعالمین نبی دی ذات صلوات وَلَعْنَةُ اللَّهِ عَلَىٰ أَعْدَائِهِمْ مَلْعُونِينَ أَجْمَعِينَ بے شمار اما بعد بسم اللہ الرحمن الرحیم من بکا علی الحسین او ابکا او تباکا وجبت لاہ الجنہ بلند صلوات پیر آئے نے اچھا بسم اللہ چھویں امام پاک دی ایک حدیث پاک بابا جی یہ میں کدی پڑھیا تے نہیں میں صرف نوکری جو ہی رہ گئے ہیں آگے اپنے کار کھلوتے ہیں تے اس واسطے میں یہ جناب دی بارگاہ وچ پیش کرنے لگا چھویں معصوم نام پتہ ہے اللہم صلی اللہ محمد اور میرا پتر جدوں 12 امامہ میں چکے سے دا اسم پاک آوے تے درود پڑھن دا حکم ہے اچھی آواز نال صلوات پڑھیا گا چھویں وارث دی پاک حدیث عنوان مجلس بڑھا کے جناب دے سامنے پڑھن دا شرف حاصل کیتا گیا ہے من بکا علی الحسین جیڑا کوئی حسین دے غم میں روے ہوئے ہوئے یا رواوے یا غم حسین رومن علی شکل بنا لوے چھویں امام فرمایا اس سے ویلے جنت واجب ہے
पाकिस्तानी रोवे तो वाजिब है, हिंदुस्तानी रोवे तो वाजिब है, सिख यहूदी होवे। तवज्जो फरमा रहे हो जी? हाय हाय। छेवें इमाम फरमाया जेड़ा कोई हुसैन दे गम च रोवे। एक होर फरमाने मदीने टुरदे आए करबला दी ज़ियारत वास्ते, ते जेड़े जेड़े कदमां ते टुरदे आए एक एक कदम छेवां इमाम रोंदा आंदा हा। सहाबी तसलियां देंदे आए। ते फिर करबला विच रहण तो बाद जदों वापस जांदे आए मदीने, ये छेवें इमाम पाक दी कबर मदीने पा के जन्नतुल बकी विच वापस जांदे आए ते आदे आओ मेरी जद मजलूम, मेरा दिल ते नहीं करदा मैं तू जावां। फिर आसमान दे पासे मुंह करके फरमांदे आए काश जाफर सादक दी कबर भी करबला होंदी। बड़ी तवज्जो। करबला राह नजात है, नोट कर लवी। हाँ, करबला गैरत मंदा दी दरसगाह है। करबला विच जितने रस्ते निकलते हैं ना, वो तेरे आखिरी नबी दी जुत्ती तक पहुंचा देंदे। बैठे हो जी, सिर हिलाया करो, मजलिस में जीनत दिया करो। इस जिक्र नूं जिन्हें इज्जत दी उसकी इज्जत होनी, जिस आई गई गल की उसकी इज्जत रहनी नहीं जी। मते बंदे किसी को समझ ना पी आती होवे, कोई फालतू गल भी ना करा, भरा बैठे न मते कोई महसूस ना कर जाए। जेड़ा कोई रोवे मौला हुसैन नूं या मजलिस हुसैन च रोन वाली शक्ल बनावे या रोआवे, इत्थे आ जिहड़े साहिबान ने मिंबर वास्ते भी मालका गुंजाइश रखी है, यानी फरमेदे ने उस ते जन्नत वाजिब है। अंदाज़ा फरमाओ, मोदी रो भी रहा है तो आखदा है मुहर्रम दे दिनां विच हिंदुस्तान डे आ गया है, नेशनल डे हिंदुस्तान दा किसे नहीं मनावना, चूंकि रसूल दे पुत्र दी लाश बेगौरो कफन। ते इत्थे पता ही कोई नहीं, कलमा पढ़ लिया बस काफ़ी है। इत्थे डक दिओ शियां नूं, हाँ परचे दे दिओ इन्हां ज़ाकिरां ते, इत्थे मजलिस ना होण दिओ। कदी सोची ज़रूर हर लम्हा जवाब देवना पौसिया, नबी दा कलमा पढ़ लिया ही ना, ते फिर सोची मते सर्वस गुजार के ते फटाफट चला जावे ते पता भी ना लगे। छेवें मैं हटा ना अपनी गल तो, ताकि गल नहीं फिर समझ आवनी। ये बिखर गई तो बाबा जी फिर क्लोज नहीं। अच्छा सारी जादा थे बैठे इन्ना ते अफसोस नहीं, उत्थे भी हाजी नमाजी ज़काती सारे जुमा पढ़ने वाले। तारीख दे हिस्ट्री ऑफ वर्ल्ड दे विच एक वाक़या करबला है जिहदे च सारे ही आलाज आफज कुरान ते जुमा पढ़ के मतलब है ये वाक़या जिन्हां बर्पा किया। अज भी इत्थे छजरे पाक छजरे टुंडे ने, सपाह साहबा दा भर्ती होया, लश्करे चंगवी दा भर्ती होया, तालिबान भर्ती होया, अपनी माँ के बिस्तर प्यू के बिस्तर से पैदा नहीं होया। वो इंतजामिया होवे, चाहे कोई सदात होवे, चाहे पुलिस होवे, इथू हरामी साईं पाक ने खेड़ते ने। आदा लबदुल ज़ना, हाय हाय, जितना बड़ा बड़ा भी हाय हाय, जितना बड़ा बड़ा, क्योंकि ये दूसरे सालत में आवे और नेजल बलागा अली दा रसूल है। हर वो बंदा मेरी औलाद नू साडे मुकाबले ता होदा जिदी मां ने अपने हमद नाल खयानत कीती है। हाय हाय, इन्हां रामियां ते जेड़े लंगर भी इमाम हुसैन दा खांदे ने ते अपना कीता भी निजसल ऐन ज़ाहिर करदे ने। इन्हां च अकबर दे भी मनने वाले ने, असगर दे भी मनने वाले ने, उन्हां दे मनने वाले भी ने। और कलमा भी नबी दा ते कोया भी नबी दी औलाद नू है। छोटे कोनी हाँ किसे दे बिस्मिल्लाह कर। अपने साल रहंदे भी कोनी जे जी आज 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 बड़े बड़े ना फटो है दिल की। हमने साल मर गया मरदूद ना फर गया ना दरूद ज़्यादा नारा है हैदरी। लशावरां गल कीती जज्बात च आ जांदे ने। खानदान ही बड़ा गैरतमंद है, तुहानू नहीं पता ते मेरा इन्हां नाल कोई नानका तलक है। ये असी जम्मे नहीं सां ते इन्हां दे बुजुर्ग गलियां विच तलवारां दा मातम करदे आए।
ہاں تو میں چپ کر جانا نا وڈے بھرا بھی نے میری گل روک سکتے نے انہیں آخیا ایویں نہیں مارے یا رسول دے پتر نو فتوے نال مارے یا نے لکھ پڑھ کے مارے یا نے اوے میں مرا ہاں جی ہاں یہ بھی لکھ پڑھ کے گھروں سوچ کے ٹر دینے ہاں آج کتھے کتھے مخالفت کرنی ہے کر لے اسی پابنداں دے بیٹھے اج نہیں تے کل پتر بطول دے نے آمنا ہی ہے نا پھر تینوں قبر اٹھا کے اساں پوچھنا ہے اوے حرام دی ماں دا پتر جواب دے اوے اور رسول دی دھی کوئی 4 گھنٹے کھلوامن والی ہائی لکھ لعنت تیرے کلمے پڑھن تے ہاں او گل سن لو حدیث پاک کے معصوم دا فرمان ہے سرکار نے نہیں بابا جی سونی گل کیتی جے کر دے رویا کرو یہ تہاڈی ذمہ داری ہے اور جدا نقصان ہوئے او تے گل کرے نا ساڈا گھر فلانے لٹے ہے اور نہیں کردا جی ہاں جی ہاں سرکار ہونے اجازت ہے لو میں حدیث جی بسم اللہ ٹھیک ہے حدیث پاک دے 2 ہی لفظ نے کہ کوئی کہانیاں کرنیاں نے مولا سونا ذاکر بنایا میں شہنشاہ یہ ہر پاسوں میرے مولا دے اولاد دینے جڑی آواز ہے نا انہاں دے رون دی صدا بلند ہونی ہے ذاکر وہ آپ بنا لیندے تو اڈی رونق واسطے تسی عزت دیو تے پاویں نہ دیو اے ہوندہ امام حسین دا جے صرف جڑا ذاکر ہوندہ ہے ہائے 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 بند کرو جی بابا جی سرکار اجازت ہے جی گل مکمل کر لئیے میں آپ پہ آخنا مجلساں چکھلو کہ میں اجازت پہ دینا سارے دنیا تے میری ذاکری دا احترام ہے حالانکہ منو پتہ ہے نا میں کچھ بھی نہیں یہ پاکا میرا احترام بنایا ہے تے میں آخنا میرے تو بعد اوکھا وقت ہونے یہ پڑھے کرے شہنشاہ یہ ڈیوٹیاں سنبھالے یہ میں 40 سال شبی پاک دی ڈیوٹی دیتی ہے جتھے جتھے جدوں دی میں ذاکری دی میری اکھ کھلی ہے تے کسے تے آمنے نا پچھوں میرے تے پڑھن واسطے اینا واسطے دعا بھی کریا کرو اینا دا حکم ہے نانو نفقے دا بھی اینا دا سوچو جڑے ازادار ہو اینو کروں پکھیا نہ کڈ سڑو یہ جڑا ذاکر ہوندہ ہے یہ کسے محکمے میں نہیں لبدا یہ صرف لبدا ہے تے امام حسین دے بوئے تے لبدا ہے اسے واسطے بی بی اس دی قدر کر دی ہے اس ویلے بھی انپڑھ ہوندا آیا اج بھی انپڑھ کوئی کتاباں لے کے تے نہیں نہ ٹرے آ تے امام آخ دے آئے میں تھلے بہنا تے کرسی تے بہ کے انہاں نے 10 میرا پیو بھج دے گھوڑے تو لتھا کی میں سن دیو جناب والا اے جڑا ذاکر ہوندہ ہے اے مبلغ اعظم دے الفاظ ہیں اے اور کسے فیکٹری وچ نہیں لبدا اے صرف امام حسین کربلا وچ لبدا اے نواستے دعا بھی کریا کرو 24 گھنٹیاں دے مسافر نے بیچارے کتنا کو کھا لیندے ہونے تو اڈے جن نہیں کھانے ہاں تو اڈے جے ہی بندے ہاں نہ رات آرام کر دینے نہ دن آرام کر دینے صبح ٹیلی فون آمدہ میں سندھ چٹور پیا انتظار کریو میں 5 بجے آ جان تے کیڑی طاقت انہوں نے پہنچان دی ہے یہ میں ویکھیا ہے جڑا سفر عام حالات ساڑھے کولوں 3 گھنٹیاں میں بھی نہیں نہ مکدا وہ محرم دیاں راتاں میں گھنٹے 1.5 مکا لیندے ہیں یہ میں آپ ویکھیا تو بابا جی فالتو گلہ نہ ہون تے نوکری صرف پیش کرا ہے صرف نوکری کرن والی جگہ یہ تو تسی اپنے میں نظر آ رہے ہو چہرے پھر پتہ نہیں سال بعد تو میں ویکھنا ہے میں تے پترا اپنے بھی نہیں رج کے ویکھیا میں جد دی بچپن غربت دی اکھ کھولی تے میرے سفر شروع ہو گئے ایک عراق دے ایک مجتہد ہوئے نے جتنی ہسٹری پڑھیاں لکھیاں مجتہدان دی انہوں میں ٹچ نہیں کرنا چاہتا یہ منو اجازت ہی نہیں چونکہ میں اتنا پڑھیا لکھے ہی نہیں یہ جتھوں پہلا بنے ہیں تے جتھے آخری جا کے مجتہد بننا ہے یہ شیعہ میں چوندے نے
یہ فتوا دیندے نے اجتہاد دی ڈگری ہوندی ہے بہت پڑھے لکھے ہوندے نے کتاباں بڑیاں پڑھیاں لکھیاں ہوندیاں نے انہاں وچ ایک مجتہد تے نجف اشرف بابا جی مولا امیر المومنین دی پاک مرکز دے بالکل نال دفن نام علامہ ہلی ہے تے اے مجتہداں دی تاریخ وچ پہلا اے بندہ ہے جڑا 7 سالاں وچ اس اجتہاد دی ڈگری حاصل کر لئی ہے اے جی میں 5 سالاں دا 5-7 سالاں دا او ایران دا ایک بچہ محمد علی پچھلیاں سالاں وچ تساں نیٹ تے ویکھیا ہے اونے ہر گل قرآن وچ جمدی شروع کر دتی سعودی عرب والے بلایا شاہی پروٹوکول نال انہیں آکھیا پوچھو سوال جڑے پوچھنے جا ہر گل دا جواب وہ قرآن وچ دیندا آ او سعودی عرب دا سید زادہ ماں درود پڑھ پڑھ کے انہوں دودھ پلاندی رہی ہے تے ہائے حسین دیاں دعاواں وچوں 7-8 سالاں دا ہویا تے سعودی عرب دے بادشاہ نے آکھیا ہے سانوں اسی من گیا تو کسی کائنات وچ وکھرا ہی بندہ ہے جیڑا کوئی سوال کیتا ہے او تو 7-8 سالاں دے جواب قرآن وچ جواب دیتا تو آیت پڑھی ہے ہن شاہی خزانے وچ کچھ منگ تے او مسکرا پیا پاویں بچہ آیا تے سعودی حکمران دے پاسے ویکھ کے انہیں آکھیا کل لا سالکم علیہ اجران الا المودۃ فی القربا اوے میں بسم اللہ کرا میرا او سوال ہے جیڑا میری جد بزرگوار پاک محمد امت تے سوال کیتا ہا میرے قریب قرابت دارا نال محبت کریو اے نبی تیری خدمت اس واسطے کیتی ہے تیرا جڑوے دل آوے انہوں لوٹ لیں بہ جا میرا بچہ بہو لو حدیث پاک پھر گل لمبی ہو گئی تو میں پرانا بندہ مکنی کوئی نہیں اے مجتہد دا نا ہے علامہ لی لکھ دینے نا میں قبر دی زیارت کر آیا اے آدھے جیڑے ویلے میں 6ویں امام پاک دی اے حدیث پڑھی نہ کوئی رووے کوئی امام حسین نو رواوے مصیبت دس کے تے جیڑا کچھ نہ کرے بے کے نال دیاں دے نال رومن والی شکل بنا جائے اے عجیب فرمان ہے 6ویں امام پاک دا او دے تے جنت واجب آدھا میں سوچ دا رہا تے میں نتیجے تے نہ پہنچ سکیا انہیں آکھیا قرآن کدھر گیا روزے نمازاں حجاں زکاتاں کدھر گئیاں اتنے واجبات نے تے 6ویں امام پاک آکھ دیتا ہے جڑا صرف روے ایک آنسو شہید محسن نقوی بھی آکھے نا بابا جی یہ راز خضرو مسیح سے پوچھ کر دیکھو اور غم حسین ضروری ہے زندگی کے لیے جڑا ہمیشہ قبراں وچ زندہ رہنا چاہتا ہوئے اور روے امام حسین ہائے میں صدقے ہوما ایک آنسو کے عوض ملتا ہے گھر فردوس میں کس قدر شبیر نے جنت کو سستا کر دیا مالک جو ہے نبی جو آکھیا ہے مالک جنت دا جنہوں دل لے دے وے جنہوں دل لے گناہ معاف کرے اختیار رکھ دے بطول دا پتر یہ سارے راز نے اسے حدیث پاک کہ نوجوانہ تک چونکہ آزاد دن ہیں پھر پتہ نہیں اپنے اپنے کمہ لگ جانا ہے آدھے میں سوچ دا رہا میں اتنا پڑھیا لکھیاں اجتہاد بھی میں کر لے ہے پوری دنیا شیعت تے احترام بھی میرا ہو گیا تے گل اس دی میرے کو سمجھ نہیں آئی تے جے میرے کو کوئی پوچھ ہی لوے تے پھر میں انہوں کہ دی وضاحت کر کے دساں دا ایک آنسو نال جنت امام حسین دے غم میں رویا ایک آنسو نال جنت یہ آدھے پڑھ دیاں پھر میرے سامنے ایک فرمان آیا ساڑھے شیعو جدوں پریشان ہو جاؤ تے مسئلے دی سمجھ نہ آوے تو سی سانو یاد کریو اسی تہاڈی رہنمائی کر دیا آئے اے رہنمائی کر دینے آج بھی کر دینے اسی کنڈ کر گئے سانو پتہ ہی نہیں بارواں کتھے خون پیار ہوندا ہے امام تے ساڈا ہی ہے نا تے کوشش کرنی ہے کوتاہی دور ہو جائے تے بی بی گناہ معاف کر چھوڑے آدھے سوچ دیا میں فرمان پڑھیا جڑا بندہ 40 دن نجف تو پیدل کربلا جائے نا تے معصوم اس دی مشکلات دا حال 10 دن دینا لو جی گالی یاد ہے جی سیرے لاؤ تھوڑے جے آؤ اوہ بول دے ہو سارے بول دے ہو میں نے پتہ ہے ہوں جی مجلس سے چپ کر کے بہ جان دے ہو گل ایتھو تک یاد ہے پریشان ہویا
تے چلا کٹنا شروع کر دیتا. اجے تریجے دن اوتھوں نجف پاک کے ٹریا کربلا دا ارادہ کر کے تے اجے شہروں باہر نکلیا ہے. نجف پاک دیوں تے کہ گھوڑا سوار اتریا. اس آکے آکھیا السلام علیکہ یا عبد خدا. عبد خدا بندہ خدا میرا تیرے تے سلام ہوئے. الی آدھے میں رک گیا. گھوڑا سوار اتر کے آخدہ ہے تو بڑا پڑھیا لکھیا بندہ ہے تے تو دین دی تبلیغ بھی بڑی کرنا ہے. آج منوں بھی ایک گل دا جواب دے. علامہ الی پوچھیا بندہ خدا تیرے تعارف دی میں نے ضرورت نہیں, میں عبادت واسطے ٹریا تے میں اپنی منزل تے تے جلدی جلدی جے کچھ پوچھنا ہی تے پوچھ رہا. میرے ویلے ویکھی ہے میں آسے پاسے نہیں ویکھن دیندا, گناہ ہوندا ہے. جلدی جلدی پوچھ لے جو کچھ پوچھنا چاہنا ہے. اس آکھیا الی ایک بادشاہ آیا, وہ اپنے وزیراں مشیراں دے نال شکار دے شوق جنگل نکل گیا. سیرات تو بھی اگے جنگل آ. ادھی رات ویلے اس دے ساتھی بھی نال نکھڑ گئے. انہوں پیاس نے گرمی دے موسم تنگ کر لیا تے بھوک نال بھی بےحال ہو گیا. انہوں ایک دور ایک خیمہ نظر آیا. وہ اوکھا سوکھا بلکدا ہویا اس خیمے دے باہر آیا. اس وچ ایک بڑھی عورت سامنے آئی. اس آکھیا میں مرنا, جے کوئی پانی آئی تے دے. انہیں آکھیا میرے کولے تے پانی کوئی نہیں. ایک بکری آئی, اس دا جلدی نال دودھ چویا تے اس نے اس بادشاہ نو تھوڑی جی تسلی ہو گئی. آدھا میں بچ گیا, سہرائے میں مرد آیا. میرے وزیر مشیر بھی پتہ نہیں کیڑے پاسے نکھڑ گئے نے میرے تو تے ہن منو بھوک بھی اتنی لگی ہے میں واپس پہنچ نہیں سکدا. منو اس ویلے پتہ ہی نہیں میں کتھے آ گیا. اس آکھیا مہربانی کرے میری بکری ہے تے میرا ساری زندگی دا ترک ہے. اینوں میں چگا کے لیا کے دودھ پینی ہاں تے میں اوتھے گزارا کر رہی ہوں. روٹی ٹکر دا جے کو منو لب جائے تے میں کھا لینی ہاں. میں جنگل چی رہنی ہاں. اس آکھیا اینوں تکبیر کر, میں پکا دینی آکھیا سوکھیا اس دا گوشت تے تو رات گزار لے. انجی ہویا تکبیر پائی ذبح کر کے او دی رات ٹپ گئی. صبح ٹرن لا پیا. ٹریا تے اس بوجھے وچوں اپنا تعارف کٹ کے دسیا میں کون ہاں تے تو کدی جان بچائیے, تو بادشاہ دی جان بچائیے. جے کدی کم ہوئی تے میں فلانی بستی دا ریاست دا حکمران کدی میرے کولے آ جاویں. اس مسافر پوچھیا الی ان تو منو عدل تے انصاف نال دس پڑھیا لکھیا بندہ ہے جے او بڑھی بادشاہ کو منگن آ جاوے او جو کچھ انہیں بادشاہ نال کیتے ہیں تے او کے دے وے کہ صاحب برابر ہو جاوے عدل ہو جاوے. جناب علی جلدی نال فرمایا او کم از کم اپنی ساری بادشاہی تخت اس دے حوالے کرے. ہر چیز جو جس دا او مالک ہے تا او حساب برابر ہوندہ ہے. تے مولا فرمایا لی غلط پہ آخنا ہے, حساب پھر بھی نہیں برابر ہوندہ. اس بڑھی نے انڈٹھا سودا کیتا ہے, اس بڑھڑی نے پہل کیتی ہے. انہیں آکھیا سمجھ آئی لی کے کوئی نہیں آئی. حسین اللہ دی کائنات اور میری جد مظلوم او امام جس نے اللہ دی توحید تے کائنات بچاون پچھے کار دا کچھ چھڑیا ہی نہیں. ہن آپ دس اس نو اللہ دیوے تے کی دیوے تے حساب برابر ہو جاوے. پیرا تے چڑھن لگا اے مجتہد, پیرا تے ڈگن لگا تے میرے مالک غائب ہو گئے. آکھن لگاؤ بطول دا پتر میں نے معافی دے چھوڑی, میرا مسئلہ حل ہو گیا ہے. آج میں نے سمجھ آیا ہے ایک اے آنسو کیا اے نہ دا دل آوے تے ایک سا نال جنت چ پہنچا سکدے. اے اور واگے چاتھ پایا یا نہ بابا جی تے عرب وچ کسے بندے اے جرت نہیں کیتی کہ رسول دیاں تیاں نال ہون تے وہ رستہ آ کے روکے. تے جڑے ویلے ہو رکھیا نا لے آ میری مجبوری ہے میں تینوں اگے سفر نہیں کرن دے سکتا, یزید دا بڑا سخت حکم ہے. انہیں جڑے ویلے واگ چ ہاتھ پایا تے ویکھیا خیمیاں وچ ویکھیا پردہ داراں نے معاملہ تے جو حسین دے گھوڑے دی لگام روکی ہوئی تے رو پئیاں رسول دیاں تھیاں. تے امام فرمایا میرا رستہ چھڑ جے تیری ماں تیرے تے روے.
میں تینوں کی آکھنا ہے ایڈا شریف ہے بی بی پاک دا نا سامنے آیا نا تے دی گردن چک گئی تے اوتھے ہی پیر پکڑ کے آکھن لگا وہ پتر رسول دا تو تے میری ماں دا نام لے ہی سکنا نا تے میں تے بغیر وضو دے تیری ماں دا نام ہی نہیں چاہ سکتا بس زیادہ دیر نہ ہو جاوے یہ میں کدی پڑھ دیا پہلے ہوں میں نہیں پڑھ دا میں صرف نوکری دینا حاضری جو ہی رہ گئے ہاں یہ جڑی پچھلی رات گزاری جے نا اس واسطے ذاکر بیچارہ چھوٹا ذاکر وڈا ذاکر اس تو وڈا ذاکر او تواڈی منت کردہ جدو مجلس چاہ جائے تے جوانوں رویا کرو ضرور اینا دی غربت نو یاد رکھیا کرو تے جڑے سنی ویر آمدے ہو نا یہ سانو اپنے پتران جے تسی پیارو جے تو انو روندہ میں ویکھاں تے پھر میں تو انو اولاد اپنی تے اپنا پرا سمجھنا نا تے جے تو انو راہ روک دیاں ویکھاں تے جے تو انو رون دی عادت پہ گی نا اینا غریبان دی غربت تے رون تے ترس آ گیا تنو جوانی وچ آ گیا تے اثر اتنا ہی امام حسین دے رون دا پھر تو نال صبح اٹھ کے ہر دوست کو پوچھنا ہو یار آج کتھے مجلس مولا حسین دا قافلہ ہر ویلے انتظار اچھے اس دا فار ایور علمدار ہے جس دا نام غازی عباس ہے ماتمی اس دی پناہ وچھوندنے آؤ میری درخواست ہے مت وقت پھر نہ ملی امام حسین دے قافلے میں شامل ہو جا انسان بن جا قرض چک کے بھی کربلا جا او آپ ضمانت دیں دیں اس تے قرض دے اسی زامنہ کیوں کربلا جانا ہے جی کیوں کربلا جانا ہے جی یورپ چھڑنا ہے تے کربلا جانا ہے کیوں جانا ہے اس واسطے ایک خاصہ ہے اس پاک خون دا جیڑا بندہ ایک واری کربلا وچ ہو کے واپس آ جاوے او انسان بن جاندہ ہے آئیو میں صدقیہ اے انسانیت واسطے حضور سید الشہداء قربانی دیتی ہے بندے کہندے نے نبی دی امت واسطے امت تے او بھی شامل نے بندے جنہ آ کے بوئے تے اگ لائی ہے بی بی پاک اونا واسطے قربانی ہے اونا انتقام دی ذات دے چامنا ہے او کم ایسا کر بیٹھے نے جنہوں اللہ بھی معاف نہیں کر سکتا اونا کی کیتے ہیں امام حسین دا قتل کیتے ہیں اللہ معاف کرے تے او دی عدالت ہی نہیں بچ دی آؤ چند لمحے جڑی بابا جی پچھلی رات گزری ہے اے دیتے جے ذرا غور کر لئیے نا تے پھر قرآن پاک دی قسم ہے منجی تے نہیں جساؤن ہوندہ مرد سارے مارے گئے سامنے بکھریاں ہویاں بے کفن لاشاں تے رسول دیاں دھیاں دے جتھے غازی پاک حسن تے حسین جیڑے خیمے میں جیڑے گھارے اجازت لے کے جاندے آئے اور کربلا وچ امام حسین دی شہادت دے بعد شمر جیا کتا بے غیرت بندہ 500 بدماش نال لے کے بی بی زینب دے خیمے آ گیا تو اڈی آئے نہیں نکلی کہ نکلی جے شمر بی بی پاک دے خیمے نے لٹن آ گیا ایک روایت ہے اے مولی صفدر نجفی اور سڑنا یہ جڑے اے درس جامعہ المنتظر دے پرنسپل سا پڑھیا لکھیاں نہیں پڑھیاں لکھیاں گلہ ہوں دیاں نے او روایت پڑھ دے ہوندے آئے او فرمان دے ہوندے آئے جڑے والے تھوڑا جا اندھیرا ہو گیا نا 500 کتا نال لے کے آتھے چو خنجر جس نال مظلوم نو قتل کی کردہ رہا کھونڈا خنجر لے کے کوڑے تے سوار ہو کے بی بی زینب دے خیمے آیا تے او آکھیا سے مار لو آخری اکو بچیا تے او بھی بستر بیماری تے اے بڑا سونا موقع اس نو رات تے اس نو قتل کر دیو شمر آدھا فوجی جڑ ویلے دوڑے نے نا سجاد دے پاسے تے میں جلدی نال سجاد دا بستر چھکیا تے بیمار مون دے بھار مٹی تے جھڑے ہیں آئیو ساریاں دی ہائے نہیں نکلی بیمار مون دے بھار مٹی تے جھڑے ہیں آدھے میں خنجر چاہیا ہے میں حسین دی نسل مقامہ لیکن اللہ نے یہ منظور نائی آدھے میں منو پتہ ہی نہیں لگا
15 گردنا مستوراں دیاں سجاد دی گردن تے آئیاں نے تے علی دی عزت روایت پہ پڑھنا جی علی دی عزت والی تھی ہاتھ ودھا ودھا کیا دی رہی ہے مینو مارو میں حاضر ہاں اور میرے بھرا دی نسل نہ مکاؤ میں وعدہ کیتا ہویا ہے میں جیندہ مدینے لے کے جانا ہے نہ مارو میں حاضر ہاں بیٹھے ہو اللہ جانے کہ تیرا سنن دا مزاج ہے میں پوری دنیا پھر آیا تیرے مزاج دا میں نے پتہ نہیں لگا قرآن میرے سر تے رکھ لے او بھرا دی نسل بچان دیا ہویا سر دی چادر لٹی گئی بیٹھے ہو او جڑا ذاکر آخ دینے نیزے نال لائی نے اے گل سچی جے فضا شام جڑے ویلے غسل دین لگی تے آدھی سجاد ایک گل تے دس میں دی ماں دا میں نے حکم ہے جو میری تیاں نے ایک لمحہ بھی کلیا نہ چھڑی سجاد کانڈ دے زخماں دا میں نے پتہ ہے تازیانے جھل دی رہی ہے سر دے زخماں دا میں نے پتہ ہے آج میں غسل دین دیا ویکھیا علی دیاں دھیاں دے بازو بھی زخمی نے فرمایا اے تے اس ویلے تو جڑے ویلے یتیم لب دی رہی ہیں اس ویلے لوٹی پہ گئی ہے تے سجاد بچان دیا آدھی رہی ہے اس نو نہ مارو میرے بھرا دی نسل نہ مکاؤ سن لیا جے انج لگتا ہے جی میں روح کوئی تے سننا لیا بیٹھے ہو نا بندے تے سن لو پھر لکھ لو انج لگتا ہے جی میں اختر چنیوٹی دی روح اتھے پہنچ گئی آئی ایڈی زخمی روح مینو نظر نہیں آئی یہ پڑھیاں لکھیاں میں بھی حضرت اختر چنیوٹی آہدے نے کنڈ تے بیمار پتر نچا کے جڑے والے خیمے سڑدے وچوں باہر آئیے تے سامنے ویکھیا تے 2 لاشاں پہیاں تڑپ دی آئیاں ایک مولا حسین دی لاش ایک غازی پاک دی لاش تے سجے ہاتھ دا اشارہ کر کے آدھی ہے حسین ویر حوصلہ غازی ویر حوصلہ اور سارا دن جو تسی لاشاں چاندے رہے ہو ایک بھیڑ نو بھی چاون دے ہو ہائے ہائے اے سونا جنت نالو سونا ہے اے جنت نالو قیمتی میں نے دیکھیں جی اختر چنیوٹی جوانوں سمجھ آمدی ہے بولو خیر ہے میرے نال بولو میں تو آڈے جیا بندہ بھا جی ہن تسی ویکھنا جی تو آڈا ادب نال بڑا تلے کے تو آڈے تے بزرگ صبح کھلون دیا ہے تے شام تک کلے کھلو کے پاکاں دے فضائل پڑھ دیا ہے اینج اختر چنیوٹی نوں اختر چنیوٹی لکھ دینے اینج سامنے پتر بیمار نو مٹی تے بٹھا کے بازو تو پکڑ کے آدھی آنکھ کھول خیمے سڑ گئے نہیں آیا سونی ہائے کیتیا ایو میں منگدا میں جاگیر منگدا تیرے کو میں کے منگدا رو غریبانو جنہ دیاں لاشاں تے کسے نو رومن نہیں دیتا گیا آنکھ کھول خیمے سڑ گئے نہیں آنکھ کھول چادراں میں لٹیاں گئیاں نہیں چادر دے لٹیون دا نام آیا ہے مشکل نال بیمار نے آنکھ کھولی ہے ایتھے ہی حضرت اختر چنیوٹی فرمایا ذاکر صاحب فرمیدن قرآن تیرا سورہ کوثر بھی زد میں تھا اور قرآن تیرا سورہ کوثر بھی زد میں تھا فرمیدن زینب اٹھا کے لائی ہے جلتے خیام سے جڑے ویلے اپنے نال سید لکھے تے پھر وکھیں اے سیدان دا آدمی ایتھوں ہی تیری نسل ٹری اے نہیں بچایا ہی ملکہ شام تے غور کرن خاص کر سیدزادیاں جدو مجلس واسطے کرو نکلن ساڈا لباس بی بی زینب نال پیا رلدا ہے یا انہاں لوکاں نال پیا رلدا ہے معافی دے چڑھیا ہے میں کیڑا مبلغ ہاں میں بڑھنا بھی نہیں چاندہ بھی میں نہیں میرے اندر روڑے اور نے اوکھا بچائی سو امامت امام پوچھا پھوپھی اماں چادراں بھی لٹیاں گئی خیمے بھی سڑ گئے تے یتیم کتھے نے فرمایا کچھ لب گئے نے تے سکینہ نہیں پی لب دی ایک رقیہ دی چھوٹی تھی نہیں پی لب دی تے چھوٹا پتر نہیں پیا لب دا فرمایا او میریاں شریف پھپیاں تھوڑا تھوڑا ہندیرا چھا گیا ہے پاویں تو آڈے سارتے چادرہ نہیں نا لٹیاں گئیاں نے
اے ساڑے ویڑے دیاں عزتاں نے، انہاں دی جلدی تلاشی کرو، اے دووے کتھے نے؟ ادھی رات ویلے فضا کیا تی علی دی رقیہ پتر تے نیو لبا تی لب پئی آئی، رقیہ ریت چتی دی لاش انج کٹھی کی تی جی میں مولا حسین قاسم چنیا آیا تیری ہائے نہیں پی نکل دی۔ آئے بیٹھے ہو نہ رویا کر، پھر اے سن کے بھی نہ رویا کر۔ ہاں میں دعا پیا دینا اللہ کسے ہور غم میں نہ رو میں، جدو رو میں اینا نو رو میں۔ بی بی پاک رات دیا ہندیرے ہمیں کربلا دیا ٹبیاں تے اے جڑی پچھلی رات گزری ہے ٹرنا شروع کیتا، ایک لاش دے نیڑے آئیے، آدھی اکبر لال سکینہ ملان آئی، آواز آیا نہیں پھپھی اماں میری بھیڑ مینوں تا ملن کوئی نہیں آئی، تیز ٹریے اندی لاش تے آئیے جندے بازو نال کوئی نہیں، فرمایا غازی ویر سکینہ ملن آئی، آواز تڑپیے غازی دی لاش تے آواز آئے علی دی دی میری بھتری جی میرے کول بھی کوئی نہیں آئی، کیڑا بندہ میں مجلس چوے کھان جیڑا رووے نا، ٹردی آ رہی ہے ٹردی آ رہی ہے ٹردی آ رہی ہے، اوتھے آئیے جتھے پتھران دا ڈیرا۔ اللہ جانے کون آیا سنن واسطے، سمجھ گئے ہو کہندی لاش ہے، ہن چی آواز نال نہیں، اینا وٹیاں دے ڈھیر دے قریب کھلو گیا دیو حسین کے کران سکینہ نہیں پئی لبنی۔ پیرا لے پاسی آواز آئی ہے پھوپھی اماں نہ رو تے نہ پریشان ہو، میں تو بابے نو ملن آئی ہوئی۔ فرمایا کیویں پتہ ہی پتھران دے ڈھیر تھلے تیرا بابا ہے، آدھی جڑویلے میں خیمے میں چو نکلیاں میرے دامن نو آگ لگی ہوئی آئی، ایک شامی دی میرے دوران تے دی دائی، میں قریب آ کے اس نو آکھیا کانڈ کر میں سیدان دا پتر نہیں میں سیدان دی دھیاں، ایسا کیا سکینہ میں تینو کچھ نہیں یادا، میں تینو کچھ نہیں یادا، کوئی حکم ہووی تے میں نو ڈسا، اس نو میں آکھیا کوئی حکم نہیں میں نو نجف دا راہ دس۔ اوہ بیٹھے ہو او شامی میں نو آدھا نجف تھو دورے میں تینو بابا ملاواں، او شامی اگو گٹو رہا ہے، تھوڑی جی ڈیگر دا ویلا ہا جدہ میں پیو کو لائیاں، اماں تو سی لٹون دیاں رہیاں ہو، توڑیاں چادرہ لٹ دیاں میں ویکھ دی رہیاں، میں بابے دے ہاتھ تے پیر بڑا بڑا کیا دی رہیاں، او بابا میری بہن دا داج لٹ لیا دے، او بابا بدماش ساڑے گھرہ میں داخل ہو گئے۔ اس تو آسان مجلس نہیں ہو سکتی، فرمایا سکینہ جے ایتھے بہ رہی ہوں تے او جڑا ایک بچیا او نہیں بچ دا، پیو دا سلام کر کے آدھی ہے میں کل پھر تینو مل لیسا بابا، او ناراض نہ ہوئی میرا تا ایکو بچیا ہے۔ یتیم اکٹھے ہو گئے، آخری لفظ یتیم ٹبیاں تو اکٹھے کیتے، ہن اچھی آواز نال نہیں روندے، کوئی بندہ میرے کو پوچھو جائے گا مباس اے بچے جنہ دے سامنے اتنی لاشاں ہون اچھی آواز نال کیوں نہیں روندے؟ اچھی آواز نال شاہ جی اور روندے نے جنہاں نو پتہ ہوئے ساڈا کوئی وارث ہے۔ ہن بچے سہم گئے، پیاسے 3 دنوں دے جناب فضا اکٹھے کیتے تے فرمایا میں پارے دینی ہاں دھی علی دی متا اینا بیچاریاں نو ٹبیاں تے نیندر آ جاوے، پاک سین فرمایا پارے جو دے وے جس دی آواز بابے علی یا غازی ویر نال مل دی ہوئے۔ اما فضا پاویں تو میری ماں ہے تو میں نے آج تک اونج نہیں سنیا، جی میں بول نہیں ہے تے انج لگے دا ہے جی میں علی پیا بول دا ہے، عباس پیا بول دا ہے۔ مضبوط روایت سارے پاکستانیاں ہندوستانیاں ایرانیاں عراقیاں لکھیا، سڑے ہوئے خیمے دی چوب پکڑ کے کربلا دے ٹبے تے کھلو کیا دیا یا حافظ یا حفیظ، اجے
دوجا چکر نہیں لایا گھوڑا سوار کربلا وچ داخل ہو گیا ہے او سیدڑی والے پارے ڈیوڑے بھول گئی ہے گھوڑا سوار دے پاسے دیکھ کیا دیا رک جا نیڑے نیامی میں علی دی دیا گھوڑا سوار نہیں رکیا دوجی حکل مار کیا دیا سنیا نیوی میں غازی دی بین میرے نیڑے نیامی میرے سر تے چادر کوئی نہیں گھوڑا سوار ہور نیڑے آگے آئے بی بی آدھی عباس دے ناتے نہیں رکیا آخری منت مان لے میرے نیڑے نیامی میں اکبر دی ماں اتنا ہی تسی رومنا ہاں کدی چاکا مولا توڑا کھول لے دا تسی ماتم کرو دے انج روو دے جی میں گلیاں میں چروندہ رہنا علی مولا گھوڑے تترے ہر انداز تو واقف آئی پیو دیتے خوبے صدقے ہوا آدھی بابا اس ویلے آئے جڑا میرے سارے مارے گئے جڑے ویلے موت دیا مکیاں ہویاں نو پتہ لگا نا آگیا وارث مٹی تٹھیاں اکبر دی ماں پیر چمکیا دیئے اس ویلے آئے میرا تا برچی نال ماریا نے ماتم کر لویں قاسم دی ماں دیئے میرے دی لاش کوئی نہیں آئی علی اصغر دی ماں دا وین آیا ہے ایک گھوٹ پانی نہیں دیتا ساریاں بیبیاں روندیاں رہیاں علی مولا تسلیہ دیندے رہے سہارا دیندے رہے او 4 سالاں دی تھی حسین دی پتھر دا دل لیتے میرے پاسے دیکھی شہید محسن نقوی فرمیندے ہوندے آئے اس ویلے آہستہ آہستہ دادے پاک دے قریب آئی ہے دو میں زخمی ہاتھ پیشانی تیرا کیا دیئے دادا میرا بھی سلام ہوئی اے محسن فرمیندے آئے سلام کر کے اس پاسے آہستہ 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 ٹور پئیے جڑے پاسے غازی دی لاش آئے علی مولا بھی سمجھ گئے اٹھ کے آکے پوتری نو مٹی تو چاہ کے گل نہ لایا تسلی دیتی میرا لال ساریاں جو میں نو ملیاں نے تو کیوں نہیں ملی آدھی پتہ ہی آج لگ گئے میں غریب دی تھی آج پتہ لگ گئے میری پھپھی امیر پیو دی تھی علی مولا دے نے انج کیوں پیا دیئے میرا سوال میں نو کیوں نہیں ملے تڑپ کیا دیئے او زینب کلثوم کو مل دادا ہو گئے جین دی حقل تی آئے او جین کو میں ملنا ہے او سام پی آئے دو میں بازو کلم کار ماتم اللہ کدی بھی نہ رو میں او آج پاک تھی گئے او تقدیر نے رنگ بدلائے او دی سارا پیو دے قاتلہ تو ریاں پوچھ دی نجف دارا آدھی ریاں جلیا او نبیاں دا مشکل گشا او پوتری دے داج بدماش پہ لٹ دین آئے حسین